ہیں خطاب کے لیے شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب۔ شاہ محنتاں کوشاں اپنے دربار اندر قبول فرمائے۔ اور میں دیکھ رہا بڑا چھوٹا جا اللہ دا گھر سی، چھوٹی جی مسجد سی، اج اللہ نے رونقاں لا دیتیاں نے، بہاراں لگا دیتیاں نے، اور اتنا بڑا توحید و سنت دا مرکز اللہ انہوں تا قیام قیامت آباد رکھے، شاد رکھے، اور انہوں آباد رکھن والیاں اللہ ہمیشہ آباد رکھے۔ ماشاءاللہ نوجوان ساڈا بچہ اویس عاجز، اللہ اس نوجوان دی عمر اندر برکت فرمائے۔ بڑا پیارا خطاب تو انہوں سنایا ہے، اور یقیناً علماء کرام دے جتنے بیانات ہوئے نے، خطابات اساں سماعت فرمائے نے، اے اہل حدیث دا ترہ امتیاز ہے۔ گلاں دوئی نے یا قرآن دی کر دینے یا صاحب قرآن دی کر دینے صلی اللہ علیہ وسلم۔ حاجی صاحب میرے ذمے فرما رہے سن نماز دے حوالے نال کچھ کیا جے لوکاں نو، نماز دے متعلق نماز دی اہمیت کی ہے، نماز دی افادیت کی ہے، نماز دا اجر کی ہے، نماز دا ثواب کی ہے۔ اے اتنی بڑی عبادت رب العالمین نے دو چیزاں دا اس مقام ذیشان دے اندر تذکرہ فرمایا جو میں ابتدا دے اندر تلاوت کیتا ہے، ذرا غور فرمایا جے۔ میں انشاءاللہ انتہائی اختصار دے نال کچھ باتاں تواڈی خدمت پیش کر کے اجازت چاہاں گا۔ میری جماعت دے عظیم مبلغ خطیب حضرت حافظ محمد یوسف پسروری حفظہ اللہ تشریف فرمانے، توجہ میرے بار رکھے آجے۔ رب العالمین نے دو چیزاں دا تذکرہ اس مقام ذیشان دے اندر فرمایا۔ اللہ ذوالجلال فرمان دینے یا ایہا الذین آمنوا استعینوا، کہہ دیو 12 بجے نے کہ 12:30 ہے؟ 12:30 کوئی نہیں، اجے انشاءاللہ فرق کوئی نہیں پہندا، بڑیاں لمبیاں راتاں نے، اور لمبی رات اسے واسطے نبی علیہ السلام نے فرمایا مومن واسطے لمبیاں راتاں یہ تے غنیمت نے، نالے بندہ چٹ سو بھی لیندہ ہے، سو کے اٹھ بھی لیندہ ہے، اللہ دی عبادت بھی کرن دا موقع مل جاندہ ہے، تے انشاءاللہ الرحمن تسا جا کے آرام بھی کرنا ہے، تے پھر فجر دی نماز بھی ہولی ہولی بولے آجے، فجر دی نماز بھی گڑبڑ لگ دی ہے پہی تو آڈے، فجر دی نماز انشاءاللہ پڑھنی ہے اللہ دی توفیق نال، غور کرے آجے۔ اللہ ذوالجلال فرمان دینے یا ایہا الذین آمنوا استعینوا، آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ ایمان دا دعویٰ کرنے والوں، ویسے رب العالمین نے قرآن پاک دے اندر کئی مقامات اہل ایمان نو مخاطب فرمایا۔ نبی علیہ السلام دی ذات گرامی نو اللہ نے کسے موقع تے اپنے پاک پیغمبر علیہ السلام نو مخاطب فرمایا، کسے موقع تے نبی پاک علیہ السلام دیاں ازواج مطہرات نو مخاطب فرمایا، اور اس
مقام تے رب العالمین نے اہل ایمان نو مخاطب اور کئی مقامات تے اللہ ذوالجلال نے براہ راست ایمان والیاں نو مخاطب فرمایا۔ قرآن دا ایک دوسرا مقام سننا، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر اعلان فرما دیو یا ایوہ الذین آمنو، صحابہ فرماندے نے جدو یا ایوہ الذین آمنو کہہ کے رب العالمین مخاطب کر دینا صحابہ الرٹ ہو کے بیٹھ جاندے۔ ویسے تے عام حالات دے اندر بھی نبی علیہ السلام دے پروانے آپ دی گل ایڈے دھیان نال سن دے، خشوع خضوع نال سن دے، ادب لحاظ تے احترام نال سن دے، حتیٰ کہ نبی علیہ السلام آپ جدو حدیبیہ دے مقام تے تشریف فرما سن تے مکے والیاں دی مذاکراتی ٹیم آ جا رہی سی تے مکے والیاں دا ایک سفیر جدو واپس گیا تے انہاں سوال کیتا، انہاں کیا سنا بھئی محمد دیاں فوجاں ویکھ کے آیا صلی اللہ علیہ وسلم، او دے ساتھی ویکھ کے آیا، او دیاں فوجاں ویکھ کے آیا، کیسا منظر ویکھ کے آیا۔ انہیں جڑا جا کے نقشہ کھچیا مکے والیاں دے سامنے، کہنے لگا یار جے سچی پوچھ دے ہو میں بڑے بڑے بادشاہاں نو ویکھیا، میں بڑے بڑے حکمراناں نو ویکھیا، میں بڑے بڑے دربار ویکھے نے بادشاہاں دے، عجیب اس نبی دے ساتھی نے اے جدوں گل کر دے انج بیٹھے ہوندے نے، اچھی سا نہیں لیندے کہ جا ذرا کو اچھی سا لیا کتے سراں تے بیٹھے پرندے اڑنا جان، ایڈے ادب و احترام نال اپنے نبی دیاں گلاں سندے نے۔ پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ حضور علیہ السلام دا بیان ہر لحاظ نال پیار محبت نال سماعت فرماندے، لیکن جدوں یا ایوہ الذین آمنو کہہ کے بلایا جاندہ صحابہ الرٹ ہو جاندے، یا تے اللہ کسے چیز دا آرڈر فرمان لگے نے یا کسے چیز تو منع فرمان لگے نے۔ اور لاہوریو اے ہوئی تے ساڑی قسمت نصیبے دی بات، عرش والا مصطفیٰ تے قرآن نازل کردہ، آمینہ دلال اپنی امت دی رہنمائی فرمان دینے، اور ساڑی قسمت نصیبے دے کیا کہنے، سانو رب نے یا قرآن دیتا ہے یا صاحب قرآن دیتا ہے، یا قرآن عطا ہے یا صاحب قرآن دا فرمان عطا کیتا، اور صاحب دل نے کیا اندہ دو انعام خداوند کیتے۔ فرنٹ سیٹ تے بہ کے نہیں کرنا گا، دو انعام خداوند کیتے اوپر اہل ایمان، ایک قرآن محمد دجے تے سرور اچیاں شان، جنان دے ہاتھ اے دو آیاں، اللہ اے ہوئی مبارک فرما دے، اللہ اے دیتے ہی زندہ رکھے تے اے دیتے ہی موت نصیب فرما دے، جنان دے ہاتھ اے دو آیاں انہاں پائیاں کل پلائیاں، تے انہاں دوواں دا دامن پھڑیا پھر رحمت چڑیاں لائیاں، جو کر دینے عمل قرآن حدیثی، جو کر دینے عمل قرآن حدیثی، اور دوئی جہانی تارے، اور جو کرنا خلاف قرآن حدیثوں پھر بخت و ناندے مارے،
اللہ ذوالجلال والاکرام نے دو ہی اپنی رحمت دے نال نعمتاں عطا فرمائیاں تو اہل ایمان نو مخاطب فرمایا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع۔ ایمان والیوں جدوں تانوں بلایا جائے اذا نودی للصلاۃ جدوں تانوں نماز دی طرف بلایا جائے اذا نودی للصلاۃ جدوں تانوں نماز جمعہ واسطے بلایا جائے۔ ہن ویکھو نا مؤذن اپنیاں ذمہ داریاں ادا کردا مؤذن اپنیاں ڈیوٹیاں دے رہا مؤذن نے اذان کہہ دیتی آواز پھیل رہی ہے محلیاں تک۔ یہ تے ساڈی بد نصیبی ہے نا کہ نماز اذان ہو گئی ہے سنیے ایک نہیں کئی اذاناں سنیاں نے تے دکان تے بیٹھا بیٹھا مجبوری ہوئی نا جی ہن دکان تے منڈا تے ہے کوئی نہیں ملازم بھی کوئی نہیں تے چلو ایتھے ہی دو سجدے دے لینے ہاں۔ ایتھے دو سجدیاں دی اجازت اسلام نے دیتی بلکہ غور کرے آجے میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے صحابی نے اکھاں تو نبینے نے تے آمینہ دے لال علیہ السلام دے کول تشریف لے آئے آ کے عرض کر دینے سونیوں پتہ ہے تو انو میں اکھاں تو نبینا جناب عبداللہ رضی اللہ تعالی عنہ آقا سونیوں میریاں کئی مجبوریاں نے اور لاہوریوں میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا ہوں اپنیاں مجبوریاں بھی ویکھیے تے اس صحابی رسول دیاں مجبوریاں بھی ویکھیے اے اللہ دے پیارے نبی جی میریاں کئی مجبوریاں نے اور مین مجبوریاں نمبر ایک میں اکھاں تو نبی ناواں نمبر دو میرا گھر مسجد تو دور ہے نمبر تین مینوں مسجد دے اندر لے آن والا کوئی نہیں نمبر چار سونیوں رستہ بھی ٹھیک نہیں تے پیارے نبی جی جے مینوں اجازت دیو تے میں نماز گھر وچ ہی پڑھ لیا کراں میں قربان جاواں آقا علیہ السلام فرما نے ہاں پڑھ لیا کر وہی خیر ہی ہے پڑھ لیا کر اے صحابی رسول اٹھے پیارے پیغمبر علیہ السلام دی مجلس چوں نکلے ان میرے محبوب نے دوبارہ آواز دیتے آپ فرماندے نے عبداللہ جی اللہ دے نبی جی فرمایا اذان سننا ہے اذان کنی پیندی ہو اذان سننا جی سونیو آواز تے کنی سننا وا اذان میں سننا وا آپ فرماندے نے جے اذان کنی پیندیو تے پھر نماز مسجد وچ ہی پڑھنی ہے مجبوریاں کنیاں نے موٹیاں موٹیاں چار اکھاں تو نبینا رستہ پرخار لے آن والا کوئی نہیں مسجد دور تے میرے آقا فرماندے نے نماز کتھے پڑھنی ہے بولو کتھے پڑھنی ہے نماز مسجد دے اندر پڑھنی ہے یعنی نبی پاک علیہ السلام دا آرڈر ہن ویکھو ہاں ساڑھے تو آڈے چو کیڑا بندہ جے دے اندر اے چار مجبوریاں نالوں بھی بہتیاں مجبوریاں ہوں آقا علیہ السلام نے آرڈر فرمایا پابند فرمایا اور قرآن نے اعلان فرمایا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ مؤذن نے اذان دے دیتی ہے اپنیاں ڈیوٹیاں سر انجام دے رہا اور انداز کیے اللہ اکبر اللہ دی وڈیائی اللہ اکبر اللہ دیاں وڈیائیاں اللہ اکبر
اکبر اللہ اکبر تے جگ وچ تما پایا اشہد اللہ الہ دے مانے اور الہ نہیں کوئی اشہد ان محمد مانے برحق رسول خدائی حی علی الصلاۃ دے مانے طرف نماز آؤ حی علی الفلاح دے مانے پڑھو خلاصی پاؤ الصلاۃ خیر من النوم دے مانے نماز ہے نیند تھی چنگی اجے لاہوریا ستا رویں پھر قسمت تیری مندی اللہ اکبر اللہ اکبر اللہ دی وڈیائی لا الہ الا اللہ توحید بانگ مکائی اللہ ذوالجلال اہل ایمان مخاطب نے فرمایا ایمان والیو استعینو پہلا مسئلہ سمجھ کے لے جاؤ مدد منگنی ہے جدو منگنی ہے اوکھا ویلا ہوئے سوکھا ویلا ہوئے دکھ ہوئے سکھ ہوئے ازمیشہ ہون پریشانیاں ہون دروازہ کھڑکانا کدا بولو کدام اللہ ذوالجلال والاکرام دا مدد جدو منگنی ہے کائنات دے کلے رب کولو مدد منگنی ہے تیرا پروردگار بھی اللہ تیرا مددگار بھی پروردگار بھی اللہ اے سونیو ساڈا مددگار بھی اللہ فرمایا استعینو بالصبر والصلاۃ پہلا مسئلہ سمجھایا مدد اللہ کو لو منگنی ہے کادے نال فرمایا صبر نال تے نماز نال صبر نال تے نماز نال اور پھر نماز اتنی عظیم اور اتنی بہترین عبادت نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ گھروں وضو کر کے مسجد وال ٹر پیندا ہے گھروں وضو اتھو ایک گل اور بھی معلوم ہوندی ہے کہ حتی الامکان کوششیں کرنی چاہیے کہ وضو گھروں کر کے آؤ مولانا عبدالرزاق ربانی صاحب حقانی صاحب حتی الامکان کوشش کرو وضو گھروں کر کے آؤ اب مسیطے آؤندے رو پان دی لوڑ ہی نہ پہ پمپ کیوں نہیں ہو چلایا کیوں دی عائشہ مسیطے آ کے رو پان دا موقع ہی نہ ملے پمپ کیوں نہیں چلایا سبا کیوں نہیں ہو سیدھیاں کیتیاں جے انہیں نہیں کیتیاں تے تینوں بھی تے اللہ نے ہاتھ دیتے نے تینوں کیڑا راشا ہویا ہے اللہ دا شکر کر کے رب تیرے کو مسجد دی خدمت دا کام للہ اور مسجد دی خدمت دا کام عام لوکاں دی گل نہیں ہے تے نبیاں دا شیو ہے نبیاں کو رب العالمین نے ایک کام لیا سبحان اللہ اللہ تیرے پیارے جتھے جتھے لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا آمین آندے لال علیہ السلام فرماندے نے وضو کر کے ٹر پیندا بندہ تے انج سمجھو احرام بن کے حج واسطے ٹر پیا ہے انج سمجھو احرام بن کے ٹر پیا اور پھر وضو سبحان اللہ نماز دے بڑی دور دی گل ہے نا وضو نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ ہاتھ دھوندا ہاتھاں دے گناہ چڑھ گئے
कुली कर दे, मूँह दे गुनाह झड़ गए, नाके च पानी पांदा, चेहरा धोंदा, चेहरे दे गुनाह झड़ गए, बाजू धोते, बाजुआं दे गुनाह झड़ गए, सिर दा कन्ना दा मसा कीता, गुनाह झड़ गया, सज्जा खब्बा पैर धोता, गुनाह चढ़ गया। ए वुजू मुकम्मल करके आमिना दे लाल अलैहिस्सलाम ने फरमाया दुआ पढ़ दे, अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहू। आप फरमाते ने दुआ पढ़ दे ते अल्लाह एदे वास्ते जन्नत दे 8 दरवाजे ही खोल देंदे ने। अजे नमाज पढ़ी, अजे नमाज नहीं पढ़ी, सिर्फ वुजू ही कीता है। प्यारे पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने अल्लाह ने एदे वास्ते जन्नत दे 8 दरवाजे ही खोल दिते ने। बल्कि एक दूसरी रिवायत मेरे ते तुहाडे आका जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दे एक बड़े बरगुज़ीदा ते प्यारे सहाबी ने हजरत अमर बिन अबसा रज़ी अल्लाह ताला अन्हो रिवायत बयान कर देने साथियन। ओए चिट्टू आराम ना बैठ। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी ने रिवायत बयान कर रहे ने अपने साथियानों कि प्यारे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा बंदा चंगी तरह वुजू कर लैंदा सुन्नत दे मुताबिक, गर्मी होए ते तां, सर्दी होए ते तां, नबी पाक दी सुन्नत दे मुताबिक बेहतरीन वुजू कर लैंदा है। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी सुन्नत दे फरमान दे मुताबिक ये नहीं वही सिर दे जिवें दा चीर कढ़िया उवें दा मसा करन दिया, ताकि हेयर स्टाइल खराब ना होए। मसा खराब होंदा है तो हो जाए, हेयर स्टाइल खराब नहीं होना चाहिए। नहीं, ऐन सुन्नत दे मुताबिक जो नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया सुन्नत दे मुताबिक मुकम्मल वुजू करे, अल्लाह इनू गुनाहां तो इंज पाक कर देंदे ने जिवें अज मां दे पेट चो पैदा होया। नाल दे साथी कहन लगे होए अमर बिन अबसा यार किवें दियां गल्लां करना पिया, इन्ना वड्डा इन्ना ज्यादा सवाब सिर्फ वुजू करन दा, ये गल ठीक है ना? वाकई हजरत अमर बिन अबसा फरमांदे ने साथियों गल ए वे मेरी उम्र वेखो, जिन्हों असीं आने ना कबर च लत्तां वडेरी उम्र है मेरी, ते मैं वाला ऐस उम्रे आके नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ते बोहतान बनना से मैं आमिना दे लाल अलैहिस्सलाम कोलों 1 दफा 2 दफा 3 दफा 4 दफा भी सुनिया हुंदा ते शायद मैं बयान ना करदा, मैं इस तो भी ज्यादा मरतबा सुनिया जेड़ा बंदा सुन्नत दे मुताबिक मुकम्मल वुजू करदा अल्लाह दे सारे गुनाहां ते मुआफियां दे कलम फेर दिंदा। अजे सिर्फ वुजू कीता और मैं कुर्बान जावां, आदत पाओ अल्लाह दे घरां विच आउण दे। हुण वुजू करके मालिक दे सामने खलो गया, हाथ अपने मालिक दे सामने सीने ते बन्ने ने ते अपने रब नाल गल्लां करन लग पिया। लाहौरियो कोशिश करया करो कम अज कम नमाज दा तर्जमा पढ़ लो, और मेरा दावा है जेड़ा बंदा नमाज दा तर्जमा याद कर ले मुशरक नहीं रह सकता। नमाज दा तर्जमा पढ़ के ओदे मुताबिक जिंदगी बना ला मुशरक नहीं रह सकता। नमाज साडी बदनसीबी ए वे सानू ये ही पता नहीं लगता कि असी मालिक दे सामने आके खड़े हैं, असी रब नू की कहन डे हां ते रब सानू अगों की जवाब देन दिया, सानू ये ही पता नहीं। और साडा हाल ते होए मौलाना शमशाम अल्लाह उन्हां दी कबर ते रहमत दियां बारिशां नाज़िल फरमाए। फरमाया करदे सन एक पंजाबी ते एक अरबी आपस च लड़ पै, ओनू अरबी नहीं आउंदी ओनू पंजाबी नहीं आउंदी, ओ लड़ पै, ओ अरबी च गालां कड्डे ओ पंजाबी च गालां कड्डे, तो जेडे पंजाबी दे नाल दे सन ओ आखन हया कर, बड़ा चवल आदमी है, तू गालां कड्डन डिया ते ओ अगों कुरान पढ़ी जांदा।
اور بڑا بدبخت آدمی ہے، تو گالا کرنا ہے، وہ اگو قرآن پڑھی جاندہ ہے، اس بیچارے نو کی پتہ ہے قرآن پڑھی جاندہ ہے کہ تیرے نال بھی چار ہاتھ اگے لنگیا جاندہ ہے۔ اور اس واسطے کم از کم نماز دا ترجمہ پڑھن دی کوشش کریے۔ مالک دے سامنے کھڑا ہے نا تے پہلی گل اللہم باعد بینی، اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب۔ عرشاں والے ربا میری پہلی گزارش ہے، میری پہلی عرض ہے، مالک دے سامنے کھلوتا ہے۔ اچھا اس تو بھی پہلے نا اینج ہاتھ چکے نے، ہاتھ، اور اے جڑی پہلی رفع الیدین ہے نا یہ تے سارے دے نزدیک ہے نا، بریلوی ہوئے، دیوبندی ہوئے، اہل حدیث ہوئے، سارے دے نزدیک۔ چلو بچکارلی جیڑی او دے تے رولا شولا ہے وے پان والے پایا، پہلی رفع الیدین چ کسے دا اختلاف نہیں، اینج ہاتھ چکے نے۔ مانا کی ہے سونیا میں ویلے ہتھیں آ گیا تیرے دروازے، میرے پلے شے کوئی نہیں، اللہ میں ہر پاسوں مجبور ہو کے مالک تیرے سامنے آ گیا ہوں، ہاتھ ویلے نے، خالی ہاتھ نے، ہینڈز اپ ہو گیا، کی ہو گیا؟ ہینڈز اپ ہو گیا، ان ہاتھ بن گیا اندہ اللہم باعد بینی و بین خطایا، اللہ میرے تے میرے گناہاں دے درمیان انج دوریاں پا دے جویں مشرق تے مغرب آپس وچ دور نے۔ اے دعا کردا پیا ہن اگے مالک نال ہم کلام ہون لگا۔ اور نماز ایسی عبادت ہے کہ جدے چ بندہ اپنے رب نال گلاں کردا ہے، رب نال گلاں۔ باقی جنیاں عبادات نے، روزہ بڑی وڈی عبادت ہے، حج بڑی وڈی عبادت ہے، زکوٰۃ صدقہ بڑی وڈی عبادت، لیکن نماز ایسی عبادت ہے اپنے مالک دے سامنے کھلوتا ہے۔ ایتھے دنیا دے اندر عام ساڈے معاشرے جس بندے نو اللہ کوئی تھوڑی باتی عزت عطا فرما دے، علمی حوالے نال، کاروباری حوالے نال، عہدے دے حوالے نال، پیسے دے حوالے نال، اللہ ماشاءاللہ، ورنہ چاج نال کسے نال سلام کوئی نہیں لیندا، سلام چاج نال کوئی نہیں لیندا۔ تے گل کتھوں سنے گا جڑے تیرے نال سلام چاج نال لینا گوارا نہیں کردا، اور تیری گل کتھے سنے گا؟ پر قرآن میں تیری عظمت تو صدقے تیرے رحمان میں تیرے ہر فرمان تو قربان جاواں، عام ساڈے ورگا مولوی کسے دی گل نہ سنے، او بادشاہاں دا بادشاہ ہر گل سندا بھی ہے تے جواب بھی دیندا ہے۔ ہاتھ بننے نے تے آندا ہے الحمدللہ رب العالمین، تے رب العالمین جواب دین رہے نے، بادشاہ تے انہوں وے، وزیر تے انہوں وے، حکمران تے انہوں وے، مولوی تے انہوں وے، شیخ الحدیث تے انہوں وے، ریڈی لا کے کھلوتا ہے انہوں وے، گلی چ جھاڑو دین دیا تے انہوں وے۔ الحمدللہ رب العالمین، اللہ جواب دین دینے فرشتیو حامدانی عبدی، حامدانی عبدی، ویکھو میرا بندہ میریاں حمداں بیان کری جاندہ ہے، اے آندہ الرحمن الرحیم، اللہ فرماندے نے اسنا علیہ عبدی، ویکھو میرا بندہ میریاں سناواں بیان کری جاندہ، اے آندہ مالک یوم الدین، اللہ فرماندے نے مجدنی عبدی، ویکھو میرا بندہ میریاں بزرگیاں بیان کری جاندہ، تے نال ہون آرڈر کی مل گیا، فرمایا میرے بندے
اینیاں میریاں تعریفاں کیتیاں نہیں، اینیاں تعریفاں آ دنیا دار نا اسی ایک دوجے دیاں تعریفاں کرنے حاجی صاحب، چودھری صاحب، سیٹھ صاحب، بلے بلے جی سنیا بڑا تسی مسجداں تے بڑا خرچ کر دیو، مدرسیاں تے بڑا خرچ کر دیو، لو جناب ماڑیاں غریباں تے بڑا خرچ کر دیو، تے وہ نے تسی کدھر آیا؟ میں بھی ہے رسید لے کے آیا۔ پہلا تعریف کردا ہے چنگی طرح، میں تسی تعریف کروان دے حقدار نہیں، او بادشاہاں دا بادشاہ ہے، او دا حق ہے کہ او دی تعریف کیتی جائے۔ اللہ ذوالجلال والاکرام دیاں تعریفاں بندہ کردہ ہے تے رب العالمین فرمان دینے اے میرے بندے اینیاں میریاں تعریفاں بڑائیاں کبریائیاں بیان کیتیاں نے، ہن انج کر باقی دی نماز وچ تو مانگدا جا تے میں دیندا جاواں گا، باقی دی نماز اندر تو مانگدا جا تے میں عطا کردا جاواں گا۔ انج مالک دے سامنے ہاتھ بننے نے تے منظر بڑا پیارا، وَلَذَّتِ رات قیام اندر، اللہ پچھلی رات دا جاگنا نصیب فرما دے، وَلَذَّتِ رات قیام اندر، وَاکٹنی پاک کلام اندر، اے نشے واوانی ایس جام اندر، نشے واوانی ایس جام اندر، ساکی دے ایک پیاس بجانے نو، ربا دے دیدار دیوانے نو، پا دے خیر ملنگ مستانے نو، اور واللذت رات کھلونے دی، واللذت رات کھلونے دی، ہاتھ بن کے قیدی ہونے دی، پیارے رب دے اگے، پیارے رب دے اگے رونے دی، واسد کے اس روانے نو، اور سار ڈگ دائے جدوں زمین ہوتے، سار ڈگ دائے جدوں زمین ہوتے، پوے کسر جا عرش برین ہوتے، لکھ لین فرشتے، لکھ لین فرشتے مبین ہوتے، تیری پاک جبین چکانے نو، ربا دے دیدار دیوانے نو، پا دے خیر ملنگ مستانے نو۔ میرے بھائی میرے برادر، مالک دے سامنے بندہ آ کے کھلو جاندہ ہے، اور جدو داتا دے سامنے آ کے کھلو گیا، رب العالمین فرماندے نے میرے بندے وال سکھ لے ہی، میرے دروازے تے آن دا طریقہ سکھ لے ہی، میرے مصطفیٰ علیہ السلام کو حضور علیہ السلام دی سنت آپ دے فرامین گرامی دے مطابق اگر اسی اپنی زندگی دے اندر نماز نو شامل کر لئیے، ساڑی بد نصیبی ہے وے آج گھران دے گھر نہیں، خاندانہ دے خاندان بے نماز نظر آ رہے ہیں، نسل نو بے نماز نظر آ رہی ہے، بزرگ بے نماز، جوان بچے بے نماز نظر آ رہے ہیں آج، اور پھر گلہ تے شکوا کی برکت ہی کوئی نہیں ہوندی، سارا ٹبر اسی کمانے ہیں، سارے تو پہلا جا کے دکان تے بینے ہیں، سارے تو بعد اٹھ کے آنے ہیں، برکت ہی کوئی نہیں۔ وہ تو رب نال تعلق جوڑ لے، اللہ ذوالجلال تیرے کار اندر، تیرے کاروبار اندر، تیری دکان اندر رحمتاں تے برکتاں دا نزول فرما دیں گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے آنو اولاداں سمیت پکے نمازی بنا دے، کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ ملک امتیاز اور حافظ محمد بلال انہوں نے والد محترم انہوں واسطے دعا کرنا، اللہ انہوں نے مغفرت فرمائے۔ حافظ امتیاز آسم انہوں نے زوجہ محترمہ انہوں واسطے دعا فرمانا، اللہ انہوں نے مکمل صحت عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ۔